ذی قدر دوستو، ذی وقار ساتھیو، محترم بھائیو، اللہ رب العزت مالک کائنات ذات دا بے حد شکر ہے کہ جس ذات والا صفات نے زندگی دے کچھ ہور دن سانو تہانو عنایت فرما کے اس برکت علی مبارک محفل دے اندر جمع ہو کے قرآن اور سنت دے کچھ جواہر پارے میرے رب نے سننے اور سنامنے دی توفیق عنایت فرمائی ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت ساڈا ایتھے مل باونا، جمع ہونا، کچھ سننا، کچھ سناونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے وے، اور ساڈا یہ دتا ہویا وقت اللہ تہاڈی اور میری آخرت دی نجات دا ذریعہ بنا دے وے۔ قابل صد مبارکباد دے مستحق ہیں اس گھرانے والے کہ انہاں دی جداں بھی کوئی خوشی دی تقریب ہوئی ہے، انہاں ترجیح اللہ دے دین نو دتی ہے، حالانکہ دنیا دے اندر دیکھ دے پیا غمی دے اندر اسا مسلماناں نو دین یاد ہوندا ہے تے خوشی دے اندر تا سب بھول کے بھی دین دا گرے نہ جائے۔ مزہ تا ہے جنجے غمی دے دورے انسان اللہ نو یاد کردا ہے، اسی طرح خوشی والے دناں دے وچ بھی اس مالک نو انسان یاد کرے تے او فرشتوں دے سامنے فخر کر کے آکھے میرے بندے دے حالت دیکھو، ساری دنیا میرے تو کٹ کے شیطان دی منی کھلیے تے اے چند ایک لوگ میں رحمان دی من کے تے اجل دا قرآن سنن واسطے آئے بیٹھے۔ بھائی خالد خان انہاں دے برادر محترم بھائی کلیم اللہ خان دی آج شادی دیئے تقریب، عزت اللہ انہاں کم کیتا، حیاء اللہ کم کیتا۔ یہ جڑا کم ہے حیاء اور عزت اللہ، یہ زیور ہے اللہ دے انبیاء دا، اللہ دے نبیان دا۔ پھر میرا رب اس دنیا دے وچوں انسانہ دے وچوں جس انسان نو چن دے اس نو بھی اس سے حیاء لے حصے دے وچوں میرا رب حصہ چاہے عنایت کر دے۔ اس واسطے میرے نبی نے فرمایا قیامت والے دہاڑے حیاء دار لوگ جڑے ہو سن، جنہاں دے دلاں دے اندر خوف ہو سی، اکھیاں دے اندر حیاء ہو سی، وہ اللہ دے نبیاں دے نال قیامت تو بعد کٹھے جنت دے اندر ہو سی۔ میری گلاں سمجھ آدیاں پیاں نے، میری بولی بھی سمجھنے بیٹھے ہو نا۔ اللہ راضی تھیم نے انہیں ناراض بیٹھے ہو کہ جنہیں بندہ آکے کوئی تہاڈا سارا معاملہ پہ چل رہا، تھوڑے ہنسو مسکراؤ تاکہ میں نو بھی پتہ لگے بھی چلو یہ راضی بیٹھے ہو یا ناراض بیٹھے ہو، ہاتھ سے کھلے کرو جیڑے جیڑے راضی بیٹھے ہو۔ چلو ماشاءاللہ جی، اور کوئی ہوئے راضی نائے برخوردار تے راضی ہن بھی ہن ماشاءاللہ جی۔ میں چند ایک گلاں اسے نکاح دے متعلق عرض کرنی ہے۔ میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا نکاح دے 4 مقصد ہونے، شادیاں جنہ دیاں ہو گئیاں انہاں نو بھی اللہ وہ نصیب مقصد کرے تے جنہ دیاں ہومنیاں جن دی ہوندی پئی انہاں نو بھی اللہ مقصد نصیب جا فرماوے۔ آمین آکھو چا، ذرا زور نال آکھو چا، اور زور نال ماشاءاللہ۔ دیکھو پتہ تو لگے کوئی آوازاں قبرستان جو کونے نہیں آندیاں جتے مردے ہوندے، جینداں دی جا تو دوا لاونی چاہیے ہے نا جی۔
یہ آواز دے سو تو میں نے پتہ لگ سی تسا سمجھے دے بیٹھے ہو. 4 مقصد ہیں میرے نبی نے فرمایا نکاح دے. سب تو پہلا مقصد میرے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جس بندے دا نکاح ہو ونجے اللہ اس نو نظران دی اس دی حفاظت فرما کے اس نو حیا چا مہیا فرما دے. یہ پہلا مقصد میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے دسیا دنیا نو. نمبر 2 فرمایا جس بندے دی مرد اور عورت دی نکاح دی تقریب ہو گئی اللہ انہاں دی عزت دی حفاظت فرما دے سی. یہ دوسرا مقصد نکاح دی عزت دی حفاظت ہو بجنا. پہلا نظر دی حفاظت ہو کے دل دے اندر حیا بجنا. نمبر 2 اللہ انہاں دی عزت دا محافظ آپ بنوے سی. نمبر 3 فرمایا کہ تیجا مقصد نکاح دا یہ ہے کہ اللہ اس نو اپنی رحمت نال انسان دے وچوں انسان یعنی اولاد عنایت چ فرمائے. چوتھا فرمایا کہ انہاں دوواں دی محبت دی وجہ نال اللہ انہاں دے دل نو مطمئن چ کرے سی. اگر انہاں 4 نکاح دے مقصد دے اتے نظر ہوئے تے بندہ نکاح کرے اللہ جانتا ہے سونے تے سہاگا ہے. سارے ورکے بزرگ لوگ آدھے ہو دیان جلدی انہاں دیاں جنگاں بن سٹیاں کرو تاکہ معاشرے دے اندر سکون ہوئے. یہ جنگاں بنر سمجھیں دے ہو یہ جرے ساری رات کچ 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 سمجھیں دے پہ ہو یا کوئی اشارہ جو میں گلہ کریں دا پیا چھدرو دے پٹھان ہو کہ تھی نراز نہ تھی ونجو جی. گل سمجھ آئی نہیں نا. میرے نبی نے فرمایا اس دیاں نظران دے اندر حیا ویسی دل دے اندر خوف خدا ویسی. اس حیات خوف خدا دی وجہ نال اللہ اس نو دنیا تے بھی سرخرو کر سی تے آخرت بھی ہو دی سوار دے سی. یہ جڑا حیا ہے نکاح دے نال یہ جڑا زیور انسان نو حاصل ہوندہ ہے یہ جڑا حیا اللہ زیور ہے یہ دراصل ہے انبیاء دی زیب و زینت. اساں گئے گزرے گناہگار امتیاں نو اساں لوگاں نو کہیں دے مڑا ہے پر میرے رب نے فرمایا زیور نبیاں اللہ ہو بنے. میری طرف توجہ خیر ہے تھوڑا جہا وقت ہے انشاءاللہ میں تمہاری جان چھوڑ دے سا لسوڑے دی گکڑ اور چمڑ دا نہ تھوانو. لسوڑے دی گکڑ سمجھے دے ہو اللہ بچاؤں نے چمڑ ونجے تو چھوڑ دی کو نہیں ہوندی. تھوڑا جہا توجہ کرو میں اپنی گل نو پورا کرے سان دے بات مجھے خطیب دیواری ہو سی انشاءاللہ. میرز کیتے بھی نکاح کرنے والے بندے نو اللہ نے کتنی بڑی نعمت عنایت فرمائی. اللہ فرمانے نا جیڑا نبیاں دا زیور ہے سبحان اللہ کیڑا حیا اللہ اے نکاح کر دے سی گناہ میں تو بچ دے سی. میں اللہ فرشتہ دے سامنے آکسان جیڑا نبیاں نو میں زیور دیتا ہے حیا اللہ وہ میں اس گناہگار نو بھی عطا کر چھوڑے. سبحان اللہ دل دے نال ذرا کو چاہتا تے میراز کیتی بھی حیا نبیاں دا زیور تے مل ونجے اس بندے نو جڑا نکاح پیا کر دے. آو نا ذرا میں قرآن چو ذرا اشارے کرا وقت نہیں. ایک حویلی ہے حویلی دروازے ہوتے بند ہیں. ایک حویلی تے وقت دوسری تے وقت تیسری تے وقت چوتھی تے وقت پنجویں تے وقت چھٹی تے وقت ستویں حویلیاں دیاں پڑپیلیاں درمیان دے وچ ایک کمرے صوفہ سیٹ تے پلنگ لگے پین. 18 سال دا خوب رو رانا نوجوانے یعقوب دا بیٹے ابراہیم دا پوتا ہے. حسن دیاں لاٹا انج پیاں نکل دیاں
کہ میرے سونے نبی دے سامنے بھی ذکر آیا تے میرے نبی نے فرمایا یوسف ابن الکریم ابن الکریم ابن الکریم یوسف تے سونے دا سردار ہے اپنے دور دا عزت اللہ دی اولاد ہے یوسف تے یوسف ہے دسو جوانی ویک اللہ تو ہاڑیاں میریاں جوانیاں نو انجے بنا چھوڑے حیات زیور ویک یارو 7 حویلیاں دروازے بند گیٹ بند کرمالی تالے لا کے تے چابیاں پائی کھلوتی ہے کیسے انہیں چھنا چھن کی تیدنا یعقوب دے بیٹے دے سامنے خوب روح اتنا جس نو دیکھ کے چند شرماوے سامنے آنکھ لیے زیور پا کے بندیاں لا کے سر میں سجا کے تے سامنے آ کے انہاں چابیاں نو چھنکا کے آنکھ دیئے براودتہ اللتی ہوا فی بیتہا نفسی سبحان اللہ دی آواز نہیں ہے تھکے تنو بیٹھے کپاہ تو تھوڑی اردو آکے ٹیمہ چون دیا تے تھک دے میدہ دا تو سا ہوا نا انہیں سفر اسا مولوی کریں دیا تے تھک دے تو سا زمیندار ہو اللہ راضی ہو نے تھوڑی سبحان اللہ دی آواز بلند کرے سو اللہ بھی راضی ہو سی تے میں نو بھی پتہ لگ سی بھی جاگ دے بیٹھے ہو تے میں نو پتہ لگ سی میں چدرو دیتے کھلوتا جی تھوڑا غیرت نالا کو سبحان اللہ یہ حالے بھی یہ کھبے پاسو آواز کوئی سجے پاسو آواز کوئی نہیں یہ کھبے پاسو ذرا بات ایک دفعہ سارے مل کے یہ تھوڑا زور لے سو نا سا خطیب بار دا سرد بھی نہ لگ سنے انشاءاللہ تو سے زمیندار دے اندر مشہور ہے نا سردی لگ دی پئی ہوئے تو کئی چاہ کے ہے نا مشہور کم شروع کر دے وہ سردی بھاج میں دیئے کہ جتنے چھپ سو اتنی سردی انسان نو ولٹین دیئے جی یہ تھوڑا حشاش بشاش ہو کے بیٹھو نا تو انشاءاللہ سردی بھی مالوے سی اللہ بھی خوش ہو سی دن اللہ کو سبحان اللہ میں قرآن پڑھا پیغمبر کھلوتا ہے 18 سال دی عمر سامنے کھلوتی ہے زلیخہ مائی دروازے بند حیا دیکھو پیغمبر دا کیا آکھ دیئے قالت حیتا لک آجا میں تیری انتظار دے اندم سونے آدھا سردارا اتھے کوئی نہیں آوے کھانا لا میرا خامد بھی حویلی دے اندر کوئی نہیں نوکرانوں بھی بار کڑ چکیاں چاکرانوں بھی بار کڑ چکیاں جھاڑو دیونا لیانوں بھی میں بار کڑ چکیاں ایک تویں دے ایک میا اتھے اور بیکھنا لا بھی کوئی نہیں آ تے خیال پیا کریں جوانے مت دھروکڑی مار کے ملن دی کوشش پیا کریں 7 دروازے میں بند کی دی کھلیاں کہ تھیں تیری دال گلنی کوئی نہیں اسے موقع دی تلاش دے اندر میں تے آج میں نو موقع ملے قالت حیتا لک میرے قریب ہو جا جو ہی قریب آمن لگیے حیا دا زیور ویک اللہ دے پیغمبر دا جڑا حیا والا زیور اللہ نے نکاح دے نال اساں گناہگاراں نو عطا کیتے اے حیا والا زیور اللہ نے انبیاء نو عطا کیتائی اللہ دا اے پاک باز پیغمبر اتھیں بیٹھیاں سوچ دے تے دل دے نال گلاں کر دے ربا اے آکھ دیئے چابی ہی میرے گول دروازے ہی بند اتھے کوئی نہیں ہے کھانا لا لیکن میرا بات مینوں تعلیم دیندا ہوندا تے او آکھدا ہوندا جتھے کوئی نہ ویکھے اتھے ایک ویکھنا لا ہوندا ہے تے او کون ہے سبحان اللہ جتھے کوئی نہ ویکھنا لا ہوئے اتھے ایک ویکھنا لا زمیندارو یوسف علیہ السلام دی طرح اگر تیرا میرا عقیدہ یہ بڑھ ونجے تو گناہ حسن انسان دے کول تھبی گھا دی وقت کپیسی کہن دی نراز نہ تھے بھائی اے جلے راتی ستے پہ ہو بس ستے پہن جی چلو ہون چاو چادر تے اے جیری پئیے دھاڑ بھوں والی لگو کہیں دیکھنے جی
وہ تو کوئی پہ ویکھدا ہوندا پر ایک ہے جس نو نندر بھی نہیں آتی، جیڑا تیرے میرے واسطے ہما تن ہر وقت تیری میری انتظار دے اندر ہے، جیڑا اپنے متعلق آکھدا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم۔ اور لوگوں جلے تسا ستے پہ ہوندے ہو، ساری دنیا ستی پہ ہوندی ہے، مار صاحب بھی سم گیا، ملک صاحب بھی سم گیا، خان صاحب بھی سم گیا، مولی صاحب بھی سم گیا، مفتی صاحب بھی سم گیا، پیر صاحب بھی سم گیا، خطیب صاحب بھی سم گیا، اے سوچو صاحب بھی سم گیا، صدر دا دروازہ بھی بند ہو گیا، تھانے دا دروازہ بھی بند ہو گیا، ساری دنیا جلے ستی پئی ہوندی ہے، میرا رب آکھدا ہے میرا بندہ میں تیری انتظار دے اندر جاگدا رہنا کہ شاید اٹھی کے کوئی گناہگار میرے دروازے تے آ جائے، میں تیری جتیاں دی کھسکھساڑ دی آواز دے اندر انتظار کرنا، متا کوئی گناہگار اس نو سوچ آ ونجے تے اٹھی پوے اندھیرے دے اندر آ کے باہر تھی کھلوے انیا آسمانہ وال دیکھے چا آکھے تے ربا لگا میں بھی ہاں لگا تو بھی ہے، میں پاپ بڑے کیتے نہیں، گناہ بڑے کیتے نہیں، اللہ میرے کو کوئی گناہ چکت نہیں، پر ہن تیریاں میریاں ڈائریکٹ گلاں پئی ہوندیاں، ساری دنیا ستی پئی ہے، تو جاگ دے میرا ربا تے ایتھے میں جاگدا، معافی منگنا میرا کام ہے تے معاف کرنا تیرا کام ہے۔ اللہ دے محبوب فرماندے انڈو اس دی زبان دے وچوں معافی نکل دی ودی ہو سی تے اودو معاف کر چھڑے سی، بلا معافی انجے ہوئے دکھا لے آلی نہیں، توبہ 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 دی کانچ نپے دے نکتے ہاتھ لکھا دے لوگوں دے سامنے میری توبہ جی میری توبہ، یہ توبہ نہیں، توبہ کیڑی ہے جیڑی لگے لے اس دے نال پکیاں گال کر کے توبہ ہوئے، اے کیڑی توبہ ہے کہ آج توبہ چا بندہ کرے تے پر صبح تو بندہ بنی کھلوتا ہوئے، یہ کو توبہ ہے، یہ مار کا توبہ، تے جیڑا ان توبہ کرے نا اس نو میرے رب نے خوشخبری سنائی، میں پڑھا قرآن فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، آواز ڈھلی تھی گئی، دل ڈال تھوڑا آنکھو یار سبحان اللہ، لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ زیادہ زور نہ لوائے مطلب تھک بجو جی، تا نعرے دا جواب نہیں دے ہونا، کوئی ہور نہ سن گے ہور نعرہ لاؤ جی، کم از کم جواب دے وہ اے بیگو خیال چوک تک تا آواز ونجنی دے دی نعرے دا جواب، ماشاءاللہ اللہ دی رحمت بھی خوش ہوئے، میرے نا گھنن والے بھی کچھ ادھر تے اج بیٹھے، اللہ فرماندے میرا گناہگار بندہ ان گناہاں تو بچ جن یوسف لکی حویلی دے اندر گناہاں تو بچن دی کوشش بے کردہ تے ود میں قانون تیرے واسطے بنا دے مانگا، ود تو اتنا پاک جسمانی طور ہو جاویں گا، ود میں لوگاں نو آکھاں گا او لوگو ساری دنیا گناہاں تو بچ دیئے پر میں اس دے واسطے قانون بنائے اس سچی توبہ جگی دیئے گناہ اس تو بچ دے راندن، سبحان اللہ، لوگ گناہ دے قریب نہیں میں دے تے جیڑی سچا توبہ چا کرے تو اللہ کی آکھدا ہے میں گناہ مانو آکھدا ہوں پرے پرے روائے اے دے نزدیک نہ پہ ونجائے،
خیال کرے اے میری حفاظت دے اندر آگئے ہے جنہیں میرے یوسف حفاظت دے اندر ہے چھن پہ آخ دیئے چابیاں میرے گول نہیں یہ سب کچھ میرے گول ہی خیال کریں بھجن دی کوشش نہ پیا کریں اتو چھت بھی بندیں دیواراں بھی بندیں یہ ساری چیزاں بندیں مطا کوشش پیا کریں کتے بنجن دی تیامن دی ساری دنیا دے دروازے بند تھے کھلے نہیں تے حضرت یوسف علیہ السلام نے انہیں دل دے وچوں نمبر ملایا اپنے رب دے نال اللہ پاک فرماندے اور تھوڑا جیا کوشش تا کرو میرے یوسفا تیرے دل دے اندر میرا خوف آ گیا ہے حیا اللہ تقوی تیرے تے چھا گیا ہے ہن بجڑا تیرا کم بغیر چابی دے دروازے توڑ دیونا میرا بدا کم تو آنا ہی تھی کہ حضرت یوسف علیہ السلام انہیں بھجے تے اس رو کے پیڑاک دے قال معاذ اللہ ان ربی آسن مسوایا انہو لا یفلح الظالمون دل نہ لاکھو جنہ سبحان اللہ تاکہ واجد اللہ دی رحمت نوئے ماشاءاللہ تقوی تے جڑا حیا زیور ہے انبیاء دا او کینو ملویں دے جنہ دے نکاح ہو ونجن اے زیور ہے انبیاء تے اولیاء دا انبیاء تے رہے اپنی جگہ اللہ جاندہ نے جیڑے میرے نبی دی صحبت دے اندر میرے نبی دے یار رہنا اللہ او حیات او تقوی علی چادر اللہ زیور انہوں نے بھی پوا دیتا ہے اللہ نے کئی مرتبہ قرآن پاک ہے فرمایا وَلَكِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ ایک مقام تے فرمایا لَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ فضلم اللہ پاک فرماندے نے جیڑا زیور ہے حیالا جیڑا زیور ہے تقوالا جیڑا زیور ہے گناہاں تو بچنالا اور جنہیں میں نبیوں نو نتائی جنہیں میں یوسف علیہ السلام نو نتائی جنہیں میں سارے انبیاء نو نتائی انہیں جیڑے لوگ آندے گئے نبیوں دی محفل دے اندر باندے گئے میرے نبی دی محفل دے اندر آمن آلے اور جنہاں دے زندگی دی ساری گناہاں دے اندر گزری زنا دے اندر گزری فحاشی دے اندر گزری قریانی دے اندر گزری شراب دے اندر گزری میلان دے اندر گزری ٹھیلان دے اندر گزری لیکن آئے میرے نبی تے رنگ چڑھائی ایمان اللہ تے تقوی اللہ پاک فرمانے ہون جیڑے پہلے عزتاں دے غدارن و عزتاں دے محافظ بن گئے ایک جنگ دے اندر قبیلہ تے دی ایک بیٹی نوجوانوں ذرا توجہ کرنا میرے نبیان دی اے حیالی زیور علی اے دولت بھی ویکھو تے وقت او اللہ نے صحابہ نو دیتی قبیلہ تے دی بیٹی حضرت صفانہ ایک کہن دی بیٹی آئی حاتم تئی دا نا سنا اس نے حاتم تئی دا نا تو سنا نے بڑو سخی گزرے عالم عرب دے اندر یمن دے اندر بڑے ہوتے کسے مشہور ہیں اس دی بیٹی اس دنا صفانہ صحابہ کرام گئے جہاد دیتے جہاد کر دیاں جھپٹنا پلٹنا پلٹ کر جھپٹنا لہو گرم رکھنے کا ہے ایک بہانہ پرندوں کی دنیا کا شاہین ہوں میں کہ شاہی نہیں بناتا آشیانہ
اے اللہ دے پاک پیغمبر دے محفل دے وچ آئے ہوئے اے چھا گئے ساری دنیا دے ہوتے اے چھا گئے ساری دنیا دے ہوتے انہا کی تھائیں کسے نو نہ چھوڑا کسی نے کیا خوبا کیا آگئے او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا پکڑ کر دین دا جھنڈا باہر چھوڑا نہ بر چھوڑا نہ امریکہ نہ افریقہ نہ کوئی کوہ کبر چھوڑا لگا مدنی سائیں دے نال وایارانا صحابہ دا او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا ہر ایک ہندی تے افغانی مغل چینی تے جاپانی صحابہ پاک تو پڑیا ایو کلمہ مسلمانی تو اج مومن تے زیشانی صحابہ دی مہربانی لگا مدنی سائیں دے نال یارانا صحابہ دا جلے میرے نبی دے نال یاریاں ندیاں لگ گئیاں حیا بھی آ گیا تقوی بھی آ گیا اللہ نے انہاں نو زیور پہنا دیتا قبیلہ بنی تے دے اندر جس وقت جہاد کردیاں لوگ گرفتار ہوئے انہاں گرفتار ہومن والے مرداں دے وچوں ایک عورت بھی آئی مسجد نبی دے اندر خیمہ لگے ہویا اس خیمے دے اندر جتے اور مرد بھی ہیں اسے خیمے دے اندر ایک سیر دے ہوتے ایک نوجوان بیٹی ہے لیکن اس دے سر دے ہوتے دوپٹہ کوئی نہیں چادر کوئی نہیں نہ ہے ادا صفانہ بیٹی ہے حاتم تائیدی گرفتار ہو کے آئیے مسجد نبوی دے اندر اللہ دے پاک پیغمبر جلے اپنے گھر دے وچوں نکل کے مسجد نبوی دے اندر تشریف لائے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نال سن تے آپ نے دیکھیا نوجوان بیٹھی ہے خیمے دے اندر لیکن سر دے ہوتے چادر کوئی نہیں میرے نبی نے فرمایا لے جا بلال میری چادر اے دے سر دے ہوتے ونج کے رکھ دے چادر بھی کیے جی چادر لوگ اساں غریباں دے ہوتے الزام لیندن کہ اے نبی دی شان نو نہیں مندے میری ادھر ایک گل سنائے میں اپنے نبی دی چادر دا شان دا حوالہ دے ہونا چاہنا ایک میری چادر ایک تہاڑی چادر ایک مولی صاحب دی چادر ایک پیر صاحب دی چادر اس چادر دا کوئی مول نہیں کیونکہ ملتان دے وچوں بنی سواد دے ٹھپے لگے لاہور دے ٹھپے لگے فیصل آباد دی فیکٹری چ بنی یہ کئی چادر آوے سن لیکن جس چادر دا میں ذکر کر رہا نا حضرت صفانہ نو میرے نبی نے فرمایا بلال اس صفانہ دے سر دے ہوتے رکھ دے وہ چادر ہے جلے میرے نبی دے مونڈے دے ہوتے آئی نا تے میرے رب نے فرمایا یا ایوہ المزمل مزمل دے ٹھپے دے شان علی چادر میرے رب نے فرمایا یا ایوہ المدثر چھدرو دا ذرا مسلمانا انہا لوگانو بھی جواب مل ونجے تے میرے نبی دی شان آونجے ذرا توجہ بھی کرے تھے سبحان اللہ بھی دل دنا لکھنے میرے نبی دی اتنی بڑی شان ہے میرے نبی دی اتنی بڑی عظمت ہے میرے نبی دا اتنا بڑا احترام ہے میرے نبی دا اتنا بڑا اکرام ہے میرا نبی چلے تھے میرا رب قرآن بنائے جس شہر دے اندر میرے نبی پیدا ہوئے تے گلیاں دے اندر چلے اللہ فرمان دے میں نو نہ گلیاں دے نال پیار ہویا تے میں اپنی رحمت علی زبان دے نال آکیا لا اقسم بہذا البلد میں نو اس شہر مکہ دیاں گلیاں دی قسم کیڑے شہر دی گلیاں دی قسم سانو مکہ دے نال بھی پیارے تے آکو چا الحمدللہ مدینہ دے نال بھی پیارے لیکن پاکستانی ایک بڑا عجیب ایک الٹی گنگا بھائی ہوئی جینو دعا کریں دن تک کیا دن وانشاءاللہ مدینے ونجے لیکن پہلے کتھے ونجنا چاہیے دے حج کتھے ہوندے اچھا جیڑے حاجی بیٹھے ہو یہ حج کھلے کرو حقیقی حاجی جن حج کیتا ہے
کوئی کو نہیں عمرے والے اے جڑے حاجی تے عمرے والے ہوندے انہاں دی فلیٹ پہلے او کیا آکھدے بے مکہ ونجو یا مدینہ ونجو حج کتے ہوندا ہے یہ سارے دا سارا حج مکہ مکرمہ دے اندر ہے جی بیت اللہ شریف کتے ہے مقام مزدلفہ کتے ہے منی کتے ہے عرفات کتے ہے صفا تے مروہ کتے یہ سارا کیڑی جگہ تے مکہ دے اندر ساری دنیا چو ود کے شانہ اللہ جیڑا شہر ہے وہ مکہ مکرمہ ہے کیوں وہ میرے رب دا شہر ہے تے دوسرے نمبر تے مدینہ منورہ ہے کیوں کہ وہ میرے نبی دا شہر ہے میرے رب دی چونکہ شان زیادہ ہے اس شہر دی نسبت میرے رب دے نال ہوئی تے مقام بھی اس دا بلند ہویا تے اس دی نسبت میرے مدنی دے نال ہوئی تے دوسرے نمبر تے اس دا شان بھی ایک اینو دعا کیتی کرو تو ان بھی آقا کرو اللہ مکہ دکھائے گی کریسو یا کوئی نہ میں تو ناراض تھی گئے ہو ویسے ایک گل ہے تسا ہو بڑے سمجھدار میں ان کہ مولوی دے پیچھو لگا ہاں نا مولوی تسا بڑے خوش تھی ہوئے چنگا ہے اپنا نو چکی کلوتا ہے ہاں اسا گئے اس دے ہاڑے وہ پشاور علی سائڈ دے پروگرام تے ایک پٹھان کھٹ کی اتھے میں نے آگا لگا اسا جی ایک بات ہے ہم لوگ ادھر جو ہے نا مرغا لڑاتا ہے تمہارا پنجاب والا جو ہے نا مولویوں کو آپس میں لڑاتا ہے تو سب مولویوں کو لڑاوڑ دے بڑے خوش تھی دے ہوتے اپنی تھواری گل آوے دوا تو سا بڑے خاموش ہوں دے ہو ہون توجہ میری طرف میں گلے کر رہا ہوں میرے نبی دی عزت والی چادر میرے نبی دی احترام والی چادر میرے نبی دی مقام والی چادر مزمل والی چادر مدثر دیاں شانہ والی چادر اللہ دے پاک پیغمبر فرمان دینا بلالا اے اس میری بیٹی دی سر دے ہوتے جا کے رکھ دے ایک صحابی بول پیا ذرا توجہ میری طرف توجہ ایک بندہ بول پیا اللہ دے پاک پیغمبر چادر پاکے بچی دا سر پاک نہیں ہو کافر ہے میں اس دے سر دے ہوتے کتنے رکھا اللہ دے پاک پیغمبر فرماندن اور جاؤ بلال رکھ دے بیٹی ہوں دیئے کہندی بھی ہوئے اس دے سر دے ہوتے چادر سج دیئے دوبٹہ سجدہ ہے کافر دی بھی عورت ہے پر میں محمد کریم اس دنیا دے ہوتے تشریف لے کے آیا اپنی بچیاں دے سر نو کٹن واسطے آیا ننگا کرن واسطے لیکن ناراض نہ تھے وے آج تے دوبٹے لاندے ویندے نہیں ایستا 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 سارے کول بھی اے بدبودار ہوا چل دی پئی ہے کہیں دور ہے سادے ضلع میاں علی دے اندر صرف ایک برقع ہوندا ہے چٹا برقع یاد ہے نا ہن ہولے ہولے ایستا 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 وچ کالے بھی آندے ویندے کدو رتے بھی نظر آندے ویندے کدو نیلے تے پیلے بھی نظر آندے ویندے ہن تو اللہ معاف کرے سارے اندر بھی یہ نظام آ گیا حالانکہ اگے سارے ضلع نو یہ تصور کیتا ویندا ہے کہ یہ غیرت والے لوگاں دا یہ ضلع ہے تے انہاں دیاں بچیاں دا ماما دا بھیڑاں دا برقع بھی غیرت والے لیکن ساری غیرت دا جنازہ بھی ہولے ہولے نکلدا ویندا تے یہ جنازہ کیوں نکلدا ویندا ہے اس واسطے کہ سارے اندروں دین نکلدا ویندا دین نکلا تے غیرت نکلی دین آیا تے غیرت آئی تے میرے نبی چادراں پواون واسطے آئے آج معاشرہ ننگا ہونا پہ ہے عورتاں ننگے سر بازار پھر دیاں تے گھوم دیاں ایک یہ ہے کہ سادے وچوں او غیرت والا جیڑا ہے کہے نا او اللہ نے جیڑا جوہر رکھا ہے حیا والا تقوی والا غیرت والا او ایسا ایسا نکلدا ویندا ہے تے جس دہاڑے اے بالکل کلیتاً نکل گیا بد ساری بربادی تے تباہی دا وہ آخری دور ہوگا حالانکہ اے حیا اللہ جڑا زیور کہندا ہے اللہ دے نبیاں دا اللہ نے اس امت دے گناہگاراں نو عطا کیتا جن دے دل دے وچ خوف تے اکھاں دے وچ حیا آیا جس نکاح لا کام کیتا اور ذرا چل میرے نال اللہ دے پاک پیغمبر دی چادر حضرت صفانہ دے سر دے اوتے رکھ دتی گئی حضرت صفانہ کے آ کے رکھ دیے اور مٹھا من مونا
مدنی سونا میری ہی کارز استدائے ریکویسٹ یمن جو پکڑی کے آئیاں او مہربانہ دا مہربان رسول او رحیم و کریم رسول مہربانیاں کرنا والا رسول میرے اتے بھی شفقت دی نظر کرو مہربانی فرما کے میں نو واپس گھر بھیج چھوڑو میرا بھائی بھاج گیا شام دے ملک دے اندر میرا اور اتے کوئی نہیں اے صرف قبیلے علیہن بھائی چلا گیا ابا میرا جڑا ہاتھ ہمتائی آئی او تو دنیا تو بھی رخصت ہو گیا تے میں نو آرزوے میں نو استدائے میں عرضیں کرنا چاہدیاں کہ مہربانی کرو میں نو رہا کر دے وہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے میں تیرا فیصلہ کردہ میں تیری رہائی دا پروانہ جاری کردہ لیکن اس رہائی دے پروانے تو پہلے اللہ دے پاک پیغمبر نے آلے فیصلہ کوئی نہیں کیتا تے او پھر بول پئی آکھن لگی اللہ دے پاک پیغمبر جڑے غیرت والے لوگ ہوندن جڑی اپنی قوم دا دل دے اندر فکر رکھ دین او کلیاں اپنی آزادی نہیں مندے ہوندے مہربان رسولہ مینوں تو تسا آزاد پیو کر دے پر میری قوم دے بھی بہت سارے بندے اے میرے نالے تئی خیمہ دے اندر آکے انہاں دے اتے بھی تہاڈی فوج دا قبضہ ہے وہ بھی گرفتار ہیں مہربانی کرو مینوں امید ہے جنہیں مینوں تو رہائی دا پروانہ پیاؤ دیں دے اللہ دے پاک پیغمبر میری قوم نو بھی انہیں رہائی دا پروانہ عطا کر سو کیونکہ میں سن دی راندیاں تہاڈے صحابہ دے کول جس وقت آندے پیا سے صحابہ تلاوت کر دے آندے ہیں تے انہاں دی زبان دے اترے آیت ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ جلے تسا میرے واسطے رحمت ہو میرے خاندان واسطے بھی رحمت بن جاؤ تے میرے نبی تے ہر کسے واسطے رحمت العالمین پوری دنیا واسطے جو رحمت بن کے آیا میرے نبی نے فرمایا صفانہ انہیں گلے میں تینوں بھی آزاد پہاں کردہ تے تو اپنی قوم نو نہیں بھلی جا میری بیٹی میں بیٹیاں دی قدر کرنے واسطے آیا 6000 دا لشکر جڑا تیری قوم دا گرفتار ہو کے آیا ہے تیری استداد ہوتے میں اس نو بھی تیرے نال آزاد کرنا پیا لیکن فیصلہ ایک اور ہے جیڑی گل میں کرنا چاہنا لشکر دی آزادی بعد چومنی ہے تو آکھ دی ہے میں جلدی جانے تے پھر میں صحابہ دا لشکر بڑھا کے 10 بندیاں دی ایک جماعت بڑھا کے ایک لشکر بڑھا کے تینوں میں بھیج دینا نوجوانوں حیا دیکھو جڑا انبیاء دا زیور ہے او نبیاں اللہ زیور اللہ نے نبیاں دی مجلس دے اندر بیٹھن والے صحابہ دے اوتے کن طرح چاڑا جی اللہ دے پاک پیغمبر فرمانے اے 10 بندے صفانہ نو لے جان سفر پہ آؤں دے مدینہ منورہ چو ونجنے یمن دے اندر یمن جڑا ہے مکہ مکرمہ تو بھی اگے ایک کئی ماہ دا سفر ہے صحابہ کرام دی جڑی وہ 10 لشکر 10 رکنی جڑی کمیٹی ہے وہ نال حضرت صفانہ دے چل دے پین اے بھی جوانے او بھی جوانے کئی راتاں تے کئی دنوں دا سفر ہویا پر اللہ پاک دی قسمیں راتاں بھی آئیاں دن بھی آئے حیا اللہ نے انہاں دے واسطے زیور انج بڑھایا آئی جس وقت وہ یمن پہنچے تے اپنی حویلی دے اندر حضرت صفانہ پہنچی اگے حضرت عدی اس دے بھائی حالے تک مسلمان کوئی نہ رہے وہ مل گئے تے ملاقات ہوئی اس پہلے سوال کی تا صفانہ ہے 10 آئی جو ہیں سفر جو کیتے نہیں تے بیگانے دے نال غیر لوگاں دے نال اے 10 تیری عزت بھی محفوظ ہے کہ کوئی نہ مسلمانوں نوجوانوں ذرا جملے سننے گی میری اس ماں دے اس بھین دے جملے سننے گی وہ کیا آکھ دی پئی ہے آدھی بھئی ادھی خاموش را ادھی چپ را مینوں اللہ پاک دی قسم ہے جس نے قبضہ قدرت دے اندر میری جان ہے
اتنی میں تیری حویلی دے اندر محفوظ کوئی نام جتنی محمد دے یاراں دے نال میں محفوظ رہی ہوں۔ نعرہ تکبیر۔ اے حیال زیور جڑا اللہ نے انبیاء نو عطا کیتا ہی، اللہ نے اوہ زیور صحابہ نو دیتا، پھر اللہ دے پاک پیغمبر فرماندے اوہ حیال زیور اللہ نے تقسیم کیتا ہے تے جیڑا بندہ شادی پیا کردا ہوندا ہے، جیڑا بندہ نکاح کردا پیا ہوندا ہے، اللہ پاک دے پاک پیغمبر فرماندے او حیال زیور اللہ پاک نکاح دی برکت دے نال اس میاں بیوی نو عطا کر چھوڑ رہے۔ حیا دا پہلا مقصد کیوے نظر دی حفاظت، دل دے اندر خوف آ جامنا، تے نمبر 2 حیا دا دوسرا مقصد کیوے عزت نو محفوظ کر گھننا، عصمت نو محفوظ کر گھننا، تے تیجا مقصد میرے نبی نے فرمایا اولاد دا حصول، اولاد دا مل ونجنا۔ شادی جس وقت ہو ونجے، شادی جس وقت ہو ونجے تے سال گزر ونجن نہ 2 یا 4 تے اولاد نہ ہوندی پئی ہوے تو بات بڑھڑیاں جیڑیاں ہوندیاں نے چونڈیاں پاون لگ ویندیاں، نہ پتر ہی تے نہ دھی ہی پوچھے جو لیا لبدی پئی، وہ اوترا کوئی نہ کوئی کریا کوئی حربا ہور کوئی نہیں تے شالا ٹر پومیا ڈیک بے رہی اس نو ون کے حلا میں آ تو ہاڈے علاقے والے تے شاید نہ میں نے اسن تے ساڈے علاقے والے دل تے جھمر ہو دی ہے۔ حالانکہ اولاد دے حصول دا ذریعہ ہے نکاح، اے شادی اے تا اللہ نے ایک ذریعہ بنایا، باقی اولاد دے خزانے کہندے ہاتھ دے اندر ہیں۔ اولاد دے والا کون ہے؟ بیٹے دے والا کون ہے؟ بیٹیاں دے والا کون ہے؟ فرمایا یا بولے میں شاء اناسا، جینو میں چاہواں کے چا دے ماں بیٹیاں، جینو چاہواں میں کے دے ماں، بولو بولو تو زمیندارو میرے نال، جینو میں چاہواں کے دے ماں، پہلے کہندہ ذکر کیتا بیٹیاں دا۔ اللہ نو پتہ ہے نا کہ جدا اس معاشرے دے اندر بیٹا پیدا ہو سی تھا لوگ خوشیاں مناسے تے بیٹی پیدا ہو سی تھا لوگ روسے۔ اللہ اکبر، انا للہ و انا الیہ راجعون۔ توجہ میری طرف، اللہ میرے نو پتہ آئی بیٹا پیدا ہو سی تو خوشیاں مناسن تے بیٹی پیدا ہوئے تو مکے والے لوگ آر اے پشانی دے اتے سلوٹاں تے پشانی دے اتے ول پا کے یہ وقت مصیبت جمی پئیے اس سارے معاشرے دے اندر۔ حالانکہ اللہ جاندہ ہے بیٹی اللہ دی رحمت ہے، بیٹا اللہ دی نعمت ہے، اور میرا چھدرو دا بھائی اگر بیٹیاں اللہ دی رحمتہ نہ ہونا اللہ اپنے نبی نو 4 بیٹیاں کدی بھی عطا نہ کریا۔ اس واسطے میرے نبی فرمانے ہوں دیان اکرمو البنات فإنہن المونسات الغالبات۔ اور لوگوں بچیاں دی عزت کی دی کرو گھران دے اندر، کیونکہ اللہ دے طرف ہوئے تہارے واسطے محبت کرن والی ہوندیاں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے ہوندیاں اور لوگوں بچیاں دی قدر کی دی کرو، جس گھر دے اندر بچیاں پیدا ہون اس گھر دے اندر اللہ دی رحمت پیدا ہوندی ہے۔ تے وقت کدی تجربہ کیتا کر، تو گھروں ساری دہاڑ دا بارو تھکو ہویا آ جلے شام ملے تو گھرا میں ساری دہاڑ کئی مار کے، ساری دہاڑ پانی لا کے، ساری دہاڑ پھٹی چون کے، ساری دہاڑ تو جناب کنک کٹ تے جلے شام ملے تو گھر دے اندر آسے، تو اپنی حویلی دے اندر آسے، بیٹا تینوں دیکھ کے اپنا رومال اپنے کندھے تے رکھ کے تے باہر نکلوے سی تے بیٹی جلدی جلدی اٹھی کے کیا سی ابا جان لگتا ہے تو سب بڑے تھکے ہوئے ہو، مہربانی کرو تھے میرے سامنے بے ونجو، میں تہارے سر نو گھٹا، میں تہارے پیشانی نو صاف کرا، میں تہارے پسینے نو صاف کرا، ابا جان میں تہارے واسطے ٹھنڈا پانی لے کے آواں، تہارے واسطے روح افزا والا شربت بنا کے لے آواں، ابا جان زیادہ تو سا تھکے ہویا تو میں تہارے واسطے جا کے ہونے جلدی جلدی چاہ بنا کے لے کے
آندیاں ابا جان تساں اے اپنے گوٹ اگے کرو تے میں اتارنا چاندیاں ابا جان میں تہاڈے پیر دباونا چاندیاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا بیٹے تو بھی زیادہ اللہ دی رحمت بیٹی ہوندی ہے تے پھر کدی خیال کیتا کرو بیٹے دا جس وقت نکاح دا موقع آوے ابا پوچھدا ودا ہوندا ہے او میرا بیٹا میں تیری فلاں منویر دے نال نکاح پیاں کردا مسیر دے نال نکاح پیاں کردا پھپھیر دے نال نکاح پیاں کردا فلاں وانڈے دے تے تیرا نکاح پیاں کردا بیٹا رومال مونڈے تیرا کہتے باہر نکل ویسی لیکن جلے باری آوے بیٹی دی اللہ دی قسم ہے اگر ابا پوچھے بھی نہیں او دا نکاح حیدرآباد سندھ کر چھوڑے او دا نکاح جناب والا کراچی کر چھوڑے او دا نکاح ملتان کر چھوڑے او نو پتہ بھی کوئی نہیں سال گزر گئے 2 یا 4 تے آخر ایک دہاڑے اس نو پتہ لگ بھی جاوے سہیلیاں اس نو دسن چا تیرے ابے نے تیرا نکاح کوئٹے کی تو ہے 3 سال گزر گئے تینوں تے پتہ بھی کوئی نہیں او پگلی جس دے نال تیرا نکاح تیرے ابے نے کیتا ہے او جاکیاں تو اندھا ہے جاکیاں تو کان ہے یا ایک حد تو معذور ہے او کے جواب دے اندر کے آکسی او توانو پریشان ہون دی ضرورت نہیں او میری سہیلیاں اے نکاح میرے ابے نے کیتا ہے میں ساری زندگی اسے اندھے دے نال گزار دے مانگی پر اپنے ابے دے اس پگ نو داغ نہ لاواں گی اس واسطے اللہ دے پاک پیغمبر کے فرمائے دے ہوندے ہیں بیٹیاں بھی اللہ دی رحمت بیٹے اللہ دی نعمت لیکن اے مسئلہ حل کرنا ہے بیٹے دے من اللہ کون ہے بیٹیاں دے من اللہ کون ہے اے ملا کے جوڑے دے من اللہ کون ہے کچھ نہ دے من اللہ کون ہے اور رلاون تے آوے تا پیغمبران نو رلاوے تے کچھ بھی نہ دے وے اور رلاون تے آوے تا عائشہ صدیقہ تے محمد کریم نو اور کتنے 9 سال تک کچھ بھی نہ دے وے تے جلے دے من تے آوے تا حضرت انس جائے غریب جائے فقیر جائے بندے نو 88 پتر تے پوترے عطا کر چھوڑے اے دین کہن دیئے ذرا بولو میرے نال ایک کہن دی دین ہے اے بیٹیاں کہن دا کام میں دیونا بیٹے کہن دا کام میں دیونا اے سارے خزانے دا مالک کون ہے اے سارے خزانے دا مالک اسے نو من اسے نو سمجھ تے پھر اللہ نے جیڑی بیٹی عطا کی دیئے اللہ نے جیڑا بیٹا عطا کی دی میرے نبی فرماندے جل اے صحیح طور جوان ہو ونجن تیرے گھر دے اندر پل دے راون انہاں دی پرورش صحیح طریقے نال چکر جل بیٹیاں جوان ہو ونجن تے بعد انہاں دا نکاح اچھے طریقے دے نال کر دے تیرے گھر چو بیٹی خوش ہو کے جائے میں محمد کریم تینو خوش خبری چا سنا سا جنت دے اندر ادو میری کوٹھی ہو سی تے میرے نال تیری کوٹھی اللہ بنا دے بیٹیاں دی پرورش کرن والے نو اللہ نے اتنی شان عطا کی تھیا میں عرض اے گل کی تھی اے حیال زیور اللہ نے عطا کرنا ہے اس بندے نو جس دا نکاح ہوندا پیا ہوے نکاح دا پہلا مقصد کہ اللہ دے پاک پیغمبر نے فرمایا نظر دی حفاظت ہوے سی ایمان دے وچ دل دے اندر خوف آوے سی عزت دی حفاظت ہوے سی اولاد دا حصول ہوے سی دل مطمئن ہوے سی اے 4 مقصد نکاح دے اللہ ہر نوجوان نو اے 4 مقصد نصیب چ کرے وآخر دعوانا الحمدللہ رب العالمین ساڑھے رفیق